الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على قائد الغر المحجلين وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وقضى ربك ألا تعبدوا إلا إياه لا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا. قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. بلند آواز نال پڑھیے صلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ. الصلاۃ والسلام علیک یا سیدی یا شفیع المذنبین وعلی آلک واصحابک یا سیدی یا رحمت للعالمین. اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا نبی کرم شفیع معظم تاجدار منتہا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر نظم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم بعد واجب الاحترام معزز محترم علماء کرام پیران اعظام نعت خوانان شیر لسان بانیان محفل نقیب محفل معززین علاقہ مہمانان گرامی ذی احتشام حاضرین و سامعین و سامعات اجداء پاکیزہ اجتماع بسلسلہ پہلی سالانہ عظیم الشان محفل میلاد مصطفیٰ بعنوان بہار نعت آبدیس علاقہ گلی نمبر 2 امین پارک کریم پارک لاہور دے اندر داتا دی نگری دے اندر انعقاد پذیر ہے. میں شکر گزاراں اج دی اس محفل مبارکہ دے تمام بانیان دا بھائی سنی بھائی محمد حسین محمد عمر فاروق اور انہاں دے تمام برادران بھائی احمد سنی صاحب اور انہاں دے دیگر معاونین جنہاں نے اس محفل مبارکہ دے اہتمام و انصرام فرمایا. نقیب محفل نقیب ملت میرے برادر عزیز جناب میاں محمد بابر ہارونی صاحب اور ان تمام احباب دا شکر گزارا جنہاں نے اس محفل مبارکہ واسطے اپنی کاوشاں پیش فرمائیاں. امجد مقصود مرحوم صاحب اور عبدالغفور مرحوم صاحب اللہ کریم انہاں دے درجات دی بلندی فرمائے اور اس محفل دا ثواب پہنچا کے اللہ انہاں دیاں قبول تے اپنے خاص رحمتاں دا نزول فرمائے. بہت خوبصورت اہتمام نوجوانہ نے اس محفل مبارکہ دا فرمائے. نبی پاک دے بیڑے دا صدقہ اللہ انہاں دے بیڑیاں تے بنیریاں تے ڈیریاں نو انجی ہمیشہ روشن تے آباد و شاد رکھے. میں تو تسی بڑے خوش بختاں کہ اس ویلے حضور امام الاولیاء تاجدار ولایت در دریائے ملکوت ہمائے اوج لاہوت حضرت سیدنا و مولانا و اولانا حضرت داتا علی حجویری رحمت اللہ علیہ دی بارگاہ وچ بیٹھے ہیں.
وہ بغداد کے اندر ایک کوٹھی دا مل لگیا تے پتہ چلیا کوٹھی 1 لکھ دینار دی ہے. دوسرے محلے چ ایک ککھاں دی کلی دا بولی لگی تے مل لگیا تے پتہ لگا وہ کلی 2 لکھ دینار دی ہے. پوچھن والے نے پوچھا کہ کوٹھی لکھ دی تے کلی 2 لکھ دی کیوں؟ آکھیا کوٹھی دا گوان یہودی ہے، کلی دا گوان امام ابو حنیفہ ہے. ایدہ مطلب ہے گوان چنگا ہوئے تے بندے دا مول ود جاندہ ہے. تے اے کوڈے بڑے خوش بخت ہو تسی لاہور والے ہو کہ تسی داتا علی حجویری دے گوان چ رہتے ہو. یہ بڑی بڑی خوش بختی ہے. وقت دی قلت ہے میں جو کہ چندرائے مافت پہ پہنچنا ہے تو میرا دل ہے کہ انہاں جن میں فرمائشہ کی تھی میں جلدی جلدی ادھر گفتگو عرض کرام. بار بار کہہ رہے سن کہ میں اپنے باپ تو بغیر زندگی گزاری گئی، یعنی انہوں نے وصال پاک تو بعد 26 سال ہو گئے. تو میں نے آج باپ دا قصہ سناؤ، میں نے باپ دی عظمت سناؤ. تو میرا دل کر دے کہ میں اپنے اور تہاڈے سارے والوں انہاں دے والد گرامی نو خراج عقیدت پیش کریے تے اسی سارے اپنے اپنے باپ دی عظمت نو سمجھ دیاں کہ ماں دی بھی بڑی شان ہے. پر آؤ اج میں دساں تانوں کہ اللہ نے تے نبی نے تے محبوب پاک نے باپ نو کیسی عظمت عطا کیتیاں نے. گرامی قدر حضرات، قرآن مجید دی آیت مبارکہ دا جز پڑھیا. رب تعالیٰ نے ارشاد فرمایا وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا. فرمایا عبادت میری کرے آجے اور میری عبادت دے بعد جڑا اہم کم کرنا ہے اپنی ماں تے باپ تے احسان کرو. انہاں نے آج اپنے والد گرامی دے اسال ثواب دی اس محفل دا انعقاد کیتا. تو کیا انہاں نے اپنے والد تے احسان کیتا ہے؟ ہرگز نہیں. تسی یا میں اپنی ماں دے قدم دبا کے کدے آکھیا کہ امی جی آج جڑے قدم دبائے میں تو ہاڈے تے احسان کر رہا؟ ہرگز نہیں. پر اگر اولاد دا ماں باپ تے کوئی احسان ہوندا ہے تو یہ ممکن ہی نہیں. پھر رب قرآن وچ کیوں بار بار فرما رہے ہیں وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا، اپنی ماں تے اپنے باپ تے احسان کرو. وہ کیڑا احسان جدا تقاضا رب ساڈے کول کر رہے ہیں. قرآن مجید کے اندر اللہ نے فرمایا حل جزاء الاحسان الا الاحسان. فرمایا احسان دا بدلہ صرف احسان ہے. اور عربی دے اندر کہندے نے کہ الانسان عبد الاحسان، انسان احسان دا غلام ہوتا ہے. اللہ تے رسول تو بعد انسان تے سب تو زیادہ احسان یا دے باپ دے نے تے یا دی ماں دے نے. اللہ فرماندا انہاں دے احساناں دا بدلہ دے تے احسان نہ سمجھی کیونکہ اجے تے تو انہاں دے احساناں دے بدلے بھی ادا نہیں کر سکیا. پہلے انہاں دے احساناں دے بدلے دے پھر تیرا احسان ہوئے گا. اسی ساری زندگی خدمت کریے تے ماں دے ایک لمحے دا بدلہ ادا نہیں ہو سکدا، باپ دے ایک پسینے دا قطرے دا بدلہ ادا نہیں ہو سکدا. تو انہاں تے احسان کون کرے؟ آئیے سنیے قرآن. اللہ قرآن مجید دے اندر ماں تے باپ دے بارے بار بار کیڑا تقاضا فرما رہے ہیں. ایک باری اینی اچھی سبحان اللہ فرماؤ کہ مدینے آواز جاوے. جنہیں جنہیں ہاتھ نہیں نہ چکیا نال دا بیلی چکے جگا کے ہلا کے بولو سبحان اللہ. یا اللہ سنے سٹیج والے جڑا اچھا جو سبحان اللہ فرمائے او دا عمرے دا ٹکٹ نکلے تے رمضان شریف اپنی امی نال مدینہ گزار کے آوے. ہن جڑا اس تو اچھا بولے حاجی جا رہے نے اپنے ابو نال حج کر کے آوے. یا اللہ جڑا اس تو اچھا بولے اج رات سویں تے خواب وچ مدینے دا ماہی آپ آوے. تے تیرا کی جاندا جڑا اس تو اچھا بولے جاگ دے محفل وچ سونے دا دیدار کرا دے. ہن کام تیرا ہن پتہ لگے میں لاہور آیا ماشاءاللہ. پھر اچھا بولے دے سبحان اللہ. آج گلا خراب ہو جے لوگ پوچھن تیرے گلے نو کی ہویا؟ اکھی راتی کملی والے دا ملاپ سی میں سبحان اللہ کہندا رہیا. اللہ نے ارشاد فرمایا وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَإِذَا أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ لَا تَعْبُدُونَ إِلَّا اللَّهَ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَاعْبُدُوا اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا أَنِ اشْكُرْ لِي وَلِوَالِدَيْكَ إِلَيَّ الْمَصِيرُ.
پڑھیاں ان ساریاں آیتاں چ رب نے فرمایا وَبِالْوَالِدَيْنِ احسانا، اپنی ماں تے باپ تے احسان کرو۔ اے تو ہاڈے لاہور دے اندر کسے کول ڈی ایچ 10 مرلے دا پلاٹ ہوے نا، یا بیریا ٹاؤن وچ پلاٹ ہوے 10 مرلے دا، تے محلے دے لوگ کہندے نے بندہ کروڑا پتی ہے، یہ بڑا امیر ہے، ایدے کول ڈی ایچ 10 مرلے دا پلاٹ ہے، ایدا مطلب جدے کول زمین دے اُتے 10 مرلے دا پلاٹ ہوے بندہ بڑا امیر ہوندا ہے۔ تیری تے میری ماں کنی امیر ہے جدے قدماں دے تھلے ساری جنت ہے، ساری جنت ماں دے قدماں تھلے، الجنت تحت اقدام الامہات، جنت ماما دے قدماں تھلے۔ پر کدے غور کیتا جے ایڈی امیر مائی، ایڈی امیر مائی ساری زندگی کپڑے ساڈے ابو دے دھوے، او یار ساڈے ابو دی جُتی پالش کرے، قدم دباوے، روٹیاں ساڈے ابو دیاں پکاوے۔ مینوں سچی دسیو لاہور دے نوجوانوں، ایڈی امیر مائی جڑے بابے دیاں نوکریاں کر دیو، بابے دی کنی کوئی شان ہو، ماں دی تے بڑی عظمت ہے، بڑی شان ہے، پر جدیاں ماں بھی نوکریاں کرے۔ اور تھوڑا ہور پیچھے لے چلا، الف لام دی الف دی چوٹی تو لے کے والناس دی سین دے گھیرے تک پورا قرآن پڑھ کے ویکھو، رب نے قرآن وچ ماں دیاں شاناں تے بڑیاں بیان کیتیاں، پر پورے قرآن وچ رب نے ماں دی کدے قسم نہیں چکی۔ پر جدوں آئی نا بابے دی واری تے رب نے قرآن وچ فرمایا والد، فرمایا مینوں قسم ہے باپ دی، یا اللہ تو تے لم یلد ولم یولد دی شان والے ہیں، تیرا تے باپ ہی کوئی نہیں، تے قسمہ کے دیاں چکنا ہے۔ اللہ فرمایا میرا تے باپ کوئی نہیں، پر میں تیرے باپ دی قسم چکے دسنا چاہنا، اس ابو دا حیا کریں، دا رب بھی حیا کردہ، اس ابو دا حیا کریں، دا رب بھی حیا کردہ۔ میری ملت نوجوانوں، تے باپ دی تے ماں دی قدر پوچھنی۔ آج کوئی اس نوجوان کو پوچھے یہ دے والد نو بچھڑے 26 سال گزر گئے، کوئی منو پوچھے جنہاں نو 24-25 سال گزر گئے باپ دے بچھڑیاں، کوئی پوچھے میرے نبی کولوں باپ دا بچھوڑا کی ہوندا ہے؟ آر پہ کڑی رحمت اللہ علیہ فرما دلیں ماں مرتے اے ماں پہ مکی دے دیر مرن بیڑا بیلا اے باپ مرے بھائی باپ مرے تے محمد بخشاؤ کہ مک جاندہ جے میں لاؤ بھائی باپ مرے تے محمد بخشاؤ کہ مک جاندہ جے میں لاؤ۔ ایک دن ابو جال نے میرے نبی دے متھے تے پتھر مارے آؤ، نبی کریم دا خون نکلی آؤ، قبلی والے روندیاں کعبے دے اندر آ گئے، سارا دے نبی کریم کعبے والوے کے روندے رہے۔ ادھر شام دا ویلا چاچا میر حمزہ شکار کر کے گھرے آئے، نوکروں نے کھانا رکھ دی رون لگ پئی، فرماتے نے رونی کیوں ہے؟ کہن لگی محمد نو روندیاں بیکھی ہے، اج کعبے کھلوں گزری سا محمد کلیاں بیٹھ کے پیا روندا سی۔ چاچے نے پوچھیا کیوں روندا ہے؟ کہن لگی سنے ابو جال نے مارے ہیں، چاچے دا خون کھلے آؤ، جا کے ابو جال دے سر کماؤن ماری، اُنہا سر پاڑ کے کعبے دے اندر آ گئے، کملی والے نہ پھڑ کے سینے لایا، کہن لگے سنیا چپ کر جاؤ میں تیرا بدلہ لے آیا ہوں۔ رابی لکھدا میرے نبی نے چاچے دے بادو چھڑاؤں دیتے، فرمایا چھڑ دے میرا کوئی چاچا نہیں، آج میرا کوئی پاپا نہیں، آج کدے ماں زندہ دی نکرہ چکلیاں بیٹھے نہ روندا، آج کدے باپ زندہ دا لوگ یتیم سمجھ کے نہ مار دیں، پر آج ماں بھی کوئی نہیں، آج میرا باپ بھی کوئی نہیں، باپ مرے تے محمد بخشاؤ اے مک جاندہ جے میں لاؤ تے باغاں دے وچے اے بھئی ہریل توتا پھردا
بھئی جنہ بغاؤ دے گئے مر جان مالی اے جنہ بغاؤ دے گئے اے جنہ بغاؤ دے گئے اے مر جان مالی پھر رب اونا داوالی بھئی جنہ بغاؤ دے گئے اے مر جان مالی پھر رب اونا داوالی. کیا بات ہے. نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، نعرہ غوثیہ، تاجدار ختم نبوت. حاجیاں دے قافلے جا رہے نا، حاجیاں دے قافلے رب سارے دے نصیباں چ کرے. اے حج تو بعد نا لاہور ایئرپورٹ تے جائیو تے جدو حاجیاں دا قافلہ آوے نا، کسے حاجی صاحب نو پوچھو حاجی صاحب اے لکھاں روپیہ لگا کے حج کر کے آئیو تے گرمیاں چ پہاڑاں تے دوڑاں بھی لگائیاں، شیطان نو کینکریاں مار دے کئی آپ ہی مر گئے. پچھلے سال میں الحمدللہ حج کرن گیا تے میں اتھے مکے دی گلیاں چ حاجیاں دیاں لاشاں گلیاں چ بکھریاں ویکھیاں، کچھ پیاس نہ مر گئے، کچھ گرمی نہ فوت ہو گئے. اتنا مشکل حج کر کے آئیو آن لگے سعودی عرب والے تو انہوں جڑا گارنٹی کارڈ دیتا ہے نا، جڑا سرٹیفکیٹ تے سند دیتی ہے کہ تسی حاجی صاحب ہو گئے ہو، ان تو اڈا حج قبول ہو گیا ہے، وہ ذرا سند تے وکھاؤ، وہ سرٹیفکیٹ، وہ گارنٹی کارڈ وکھاؤ. حاجی صاحب کہیں گے کوئی سند نہیں، کوئی گارنٹی کارڈ نہیں، کوئی سرٹیفکیٹ نہیں، حج کر رہے ہیں ہورے قبول کے نہیں. اے رب نو پتہ ہے گارنٹی کوئی نہیں. ادا مطلب کعبے حج کر رہے ہیں گارنٹی کوئی نہیں. پر مدینہ دے والی نے فرمایا آجا محمد کو گارنٹی لے لے. فرمایا کعبے حج کر کے ہمیں ہورے قبول نہ ہوئے. پر سوارے فرمایا سویرے اٹھ کے اپنے ابو دا چہرہ وے کہ مسکرا دیا کر رب تینوں قبول حج دا ثواب عطا کرے. میری تقریر کا جو سبحان اللہ انہیں کہنا جڑا ابو نو ابو جی کہہ کے بلاندہ ہے، او بولے جڑا امی نو امی جی کہہ کے بلاندہ ہے. یا اللہ جڑا اچھا بولے 5 وقت دا با جماعت نمازی ہو جاوے. ہن جڑا اس تو اچھا بولے قیامت تک دی نسل چ حافظ قرآن پیدا فرما. میری ملت دے نوجوانوں کسے نے عرض کیتی یا رسول اللہ جڑا روز ابو نو 2 باری ویکھے میرے نبی فرمایا 2 حجاں دا ثواب. ادھروں آواز ہے یا رسول اللہ جڑا روز ابو نو 3 باری ویکھے میرے نبی فرمایا 3 حجاں دا ثواب. پاروں آواز ہے یا رسول اللہ جڑا روز ابو نو 4 باری ویکھے میرے آقا نے فرمایا کیڑی 3 تے 4 دی گنتی چ پے گئے ہو. فرمایا میرے رب دے گھر کوئی گھٹ ہے، روز ابو نو 100 باری ویکھیا کر رب 100 حج دے ثواب عطا کرے گا. کعبہ قبلہ حج تیرے بیڑے دے اندر، تیرے بیڑے دے اندر. میں نے انہوں نے آکھیا کہ آسی صاحب او حدیث پاک ضرور سنایو. سناواں جا سبحان اللہ. کونین دے والی بھی بارگاہ چ نوجوان آیا تے آ کے عرض کردا اے عدل تے انصاف والے نبی میں تہاڈی بارگاہ چ مقدمہ لے کے آیا، میرا فیصلہ کرو. رسول کریم نے فرمایا بیٹا دسو کی مقدمہ کی دی شکایت ہے. عرض کرتا ہے اے رسول داور اے حبیب کردگار میں تو آڈی بارگاہ چا اپنے ابو دی شکایت کرنا آیا. ہن ذرا دل تے ہاتھ رکھ کے میری گل سن. کہنے لگا یا رسول اللہ میں تو آڈی بارگاہ چا اپنے باپ دی شکایت کرنا آیا. لاہور دے نوجوانوں میرے نبی نے انج کر کے ویکھیا میں تے انہاں نوں باپ دیاں شاناں سنانا آیا سا. اے میری عدالت وچ باپ دی شکایت کرنا آ گیا. ان اللہ یامر بالعدل والاحسان، میرے نبی عدل بھی کر دیتے احسان دا رب حکم بھی دیندا ہے. پھر بھی میرے نبی فرمایا بیٹا شکایت دسو. عرض کرتا یا رسول اللہ میں جوان ہو گیا، شادی شدہ بال بچے والا. میں جدو کمائی کر کے آنا تے میرے ابو جی میرے کمائی جو میری تنخواہ وچوں نا تھوڑا جا حصہ رکھ لیندے نے. تے میرے ابو نے بلا کے سمجھاؤ کہ میرے کو پیسے نہ منگیا کرے، میں اولاد پالا کہ ماپے پالا. میرے ابو نو سمجھاؤ کہ میرے کو پیسے نہ منگے کرے، میں نہیں دینے. نبی کریم علیہ السلام نے فرمایا صحابہ اس نوجوان دے ابو نو کون جانتا ہے؟ ایک صحابی اٹھ کے کھڑے ہو گئے، عرض کی یا رسول اللہ انہاں دے ابو دا گاؤں مدینہ تو بڑی دور ہے، انہاں دے ابو
انہوں میں جاننا پڑے وڈیرے جے بابا جی نے فرمایا جاؤ جا کے بابا جی نو کہو کہ تانوں مدینے کملی والے پہ بلاندے نے. او صحابی رسول گئے گاؤں دے اندر جا کے دروازہ کھڑکایا. ایک وڈیرا جا بابا لاٹھی ٹیک دا باہر آیا, کمر چکی ہے, ہاتھ کمدے نے, پسینہ پہ وگدا ہے. دروازہ کھل کے کہنے لگا جی تسی کون ہو تے کدھر آئے ہو؟ آکھیا بابا جی میں مدینے تو آیا تے تانوں کملی والے مدینے پہ بلاندے نے. تسی میرے جملے تے غور نہیں کیتا, تانوں کملی والے مدینے پہ بلاندے نے. اے بابر ہرونی صاحب, اے بھائی سانی, اے سارے جڑے روزانہ محفل جاندے نے, عباس صاحب انہاں ویکھیا ہوے گا منظر جدوں کسے دا عمرے دا ٹکٹ نکلدا نا تے او زارو کتار روندا ہے. اے حج دیاں درخواستاں منظور ہوئیاں تے جدی حج دی درخواست منظور ہوئی انہیں پورے رشتہ دار کٹھے کر کے دیگ پکا کے تقسیم کی تھی تے رو رو کے آکھیا لوگوں میں نو کملی والے بلائے, میں نو کملی والے بلائے. اور جنہوں 15 صدیاں بعد عمرے دا ٹکٹ نکلے تے حج دی درخواست منظور ہوئے, انہوں تے کملی والے بلایا تو انہوں انہیں چاہ چڑھ دینے تے جدہ دروازہ کھڑکا کے کوئی آکھے چل تے انہوں کملی والے مدینے پہ بلا دے. انہوں کنے کو چاہ چڑھے ہونگے. بابا نالے رووے نالے لاٹھی ٹیکے, سیال کوٹ کے لاہور دی پنجابی زبان چکما پوندے پیری مدینے والی ٹور پیا تے نالے ٹورے آوے تے نالے گلیاں چاکھے لوکو جنہوں خدا عرشہ تے بلا کے ملدا جی انہیں منوں بلایا, منوں مدینے دے والی بلایا جے. بابا ٹوریا ٹوریا ہن مدینے والا رہا, مدینے والا رہا. ہن کیدا کیدا دل کر دے میں مدینے ٹو جا. ایک باری ہاتھ چکو سارے بھائی, آؤ حضور دی بارگاہ جتھے ہی ہاتھ رکھے ایتھے ہی ہاتھ رکھے نا, اکھیاں بند کر لو, گنبد خضرا دا تصور کر لو. اج میں نے آکھیا شعر بھی پڑھنا ہے, یا کملی والا آ جائے تے یا سانو بلا لوے. ہن سارے مل کے میرے نال پڑھیے تیرے روزے تے آماں مدینے بچی رہن والیا, تیرے روزے تے آماں میں مدینے بچی رہن والیا, تیرے روزے تے آماں میں مدینے بچی رہن والیا, جالی سینے نلاما میں مدینے دی جیرین والیا. بابا ٹریا ٹریا مدینے دی گلی دے اندر آیا, آ کے مدینے دی گلیاں دیا دیواراں چمدائے, مدینے دی مٹی چم کے سینے نال ملدائے. نالے کہندہ تینوں چم چمے اکھاں نال لاواں نی مٹیے مدینے دیے, لکھ بار صدقے میں جاواں نی مٹیے مدینے دیے. مسجد نبی دی چوکھٹ پکڑ کے کہنے لگا السلام علیکہ یا رسول اللہ. میرے آقا نے سلام دا جواب دیتا تے بابے نو قریب بلایا. بابا کہنے لگا کملی والے انہیں راما تو صدقے جتو تیرا پیغام گیا. غلام حاضر سنیا, حکم ہو گئی یا رسول اللہ. ہن توجہ نظرہ نوجوانوں, اج میری تقریر نوجوانہ دے نام ہے. اس سوال جڑا اج دے نوجوان کر دینا 15 صدیاں پہلے میرے نبی دی بارگاہ پیش کیتا گیا. نبی کریم بابے نے فرمایا بابا جی نوجوان کون ہے؟ بابے دی نگاہ پتر دے چہرے تے پئی تے او دے چہرے تے عجیب جی خوشی تے مسکراہٹ آ گئی تے ویکھ کے کہنے لگا کملی والیا یہ میری جان ہے. باپ کہندا کملی والیا میری جان ہے. میرے نبی نے فرمایا پھر جڑی تیری جان ہے نا آج نے تیری شکایت محمد دی بارگاہ چ لجا دیتی. بابا تے ڈھائی مار کے رو پیا. اج میرے نبی تے بابے تے درمیان مکالمہ ہو رہا تے جبریل امین آ گئے.
آکے عرض کی تھی یا رسول اللہ اللہ فرماتا مقدمہ بعد جو سنیوں تے فیصلہ بعد جو کریو اللہ فرماتا ہے بابے نے جدو توہاڑا پیغام ملیا نا تے بابا مدینے وال ٹرے ہے مدینے تو لے کے توہاڑی بارگاہ تک آؤندے ہاں اس بابے نے کوئی عربی دے شعر کوئی مرثیہ اپنے پتر دے دکھڑیاں چ پڑھے ہے اس بابے کو پہلے وہ شعر سنا میرے آقا نے فرمایا بابا سنے تو اپنے پتر دے دکھڑے سنائے نے جو کوئی دل چ شعر پڑھے نے او تے سنا ہاتھ جوڑ کے کہندا تو واقعی سچا نبی ہے فرمایا کیوں کہنے لگا سونیا وہ شعر تے اجے میرے کنا نے بھی نہیں سنے انہوں انہاں دی بھی خبر ہو گئی فرمایا نبی ہوندا ہی ہوے جڑا بیٹھا فرش تے ہوے تے گل عرش تو پار بھی سنا دے میرے کریم نے فرمایا 10 بابا شعر سنا ہن میں تقریر ختم کرنی اسے گل تے بابے نے جڑے عربی دے شعر پڑھے انہاں دا مفہوم سنو تے اپنے اپنے گنے پانا چ چھاتی پاؤ بابا عرض کردہ کملی والیا جدو میں جوان آیا میری شادی ہو گئی میں رب دی بار کے چردہ کرتا رہا ہوں یا اللہ میں نے ایک پتر دے دے ایک بڑے پہ دا سارا دے دے یا اللہ ایک بارش دے دے ادھی رات ویلے جا کے کعبے دے پردے پھڑ کے عرضہ کرتا رہا ہوں یا اللہ میں نے پتر دے دے یا اللہ میں نے پتر دے دے اس ایک پترا دی بھائی ڈاڈی ہوں دی آکھن لوگ سیانے اے میں بار نبیاں بھی منگے اے کر کریں عذر بہانے کردہ کھملی والے ادھی رات میں لیٹ کے دعاواں کرتا رہا اللہ نے میں نے سونا جا پتر عطا کر دیتا سونے آئے دنیا پہ آیا آدھے میری جان بن گیا کھملی والے ساری رات ایدے سرانے بے کے گزارتا رہا اے روندا سی میں روندا سا اے حسدہ سی میں حسدہ سا اپنے لبا چلک میں نکال کے دے موچ ڈال دا رہا کھملی والی آؤ اے جو جوان ہوتا گیا میری صدرہ جوان ہوتیاں گئیاں اے مکہ تے مدینے دیاں پہاڑیاں جوانے انہوں کندیاں تے جو کہ سارا رات سارا دن سیران کراندہ رہے آؤ عرض کی تھی کملی والے آؤ اپنے لبا دے لکمے نکال کھیتے مونچ ڈال دا رہے آؤ بابا نالے روئی جاوے نالے عرضہ کردہ کملی والے آؤ پھر وہ ویلا بھی آ گیا کہ دی کمر سیدھی آ گئی میری کمر جھک گئی ایدے بال کھالے ہو گئے میرے بال چٹے ہو گئے ایدے تے جوانی دی بہار آ گئی میرے تے بڑے پہ دی خزاں آ گئی آج پترے نے جو گئے ہو گیا میرے نبی نے میری شکایتاں کر دائے عرض کردہ کملی والے آؤ دسو میرے پتر نے کی شکایت کھیتی ہے میرے آقا نے فرمایا بابا تیرا پتر کہندہ ہے میرے بنو سمجھا دے میرے کھلوں پیسے نام گیا کرے میں اپنے بچوں نو پالوں کے اپنے باپ نو پالاں بابے دیاں چیخاں نکل گئی ہاں عرض کردہ کھملی والے آؤ اے میریاں کمائیاں کھا کے پلن والا اجے دیاں کمائیاں جو میرے حصے مک گئے نے عرض کردہ کھملی والے آؤ ساری زندگی کماندہ رہے آؤ میں سنیا مدینے والے نبی اکھیا ہے جدوں بیٹیاں تے بہنا بوبے آ جان خالی نہ بھیجے آ جائیں کملی والے ساری زندگی وڑدا رہے آؤ ہن بیٹیاں ملن آؤندیاں نے ہن بہناں دیاں پھپھیاں ملن آؤندیاں نے کملی والے انہاں نوں خالی کیویں بھیج دیواں کمان جوگا نہیں رہیا ہاتھ کمبدے نے جدوں بیٹیاں تے بہناں گھروں ٹردیاں نے اے دیکھو پیسے لے کے دھیاں نو دے دینا اپنی بہناں نو دے دینا کملی والی آ جے تسی کہندے ہو اج تو بہت میں دے کولوں کچھ نہیں لواں گا انہاں کہہ کے بابا روندا ہی ٹر پیا تیرے آقا بھی رو رہے صحابہ بھی رو رہے میرے آقا نے فرمایا بابا ٹھہر جاؤ محمد فیصلہ سنی جاؤ اٹھ کے
میرے نبی اس نوجوان دے قریب آئے او دے سینے تے میرے نبی نے مکہ مارے آؤ او دا گریبان پکڑ کے فرمایا باپ دیاں شکایتاں کرنا والیا سن محمد دی عدالت دا فیصلہ فرمایا انت و مالک لی ابی کا فرمایا میرا محمد دا فیصلہ ہے بے کہ میں تو اپنے باپ دیں تیری کمائی بھی تیرے باپ دی فرمایا جی میں تو اپنے تیری کمائی تیرے باپ دی جی میں تو باپ دیں نا انتا بابالک لی ابی کا فرمایا جی میں تو باپ دے تیری ساری کمائی تیرے باپ دی ہے تو کون ہمیں اپنے باپ دے حصے نکالن والا تو تے آپ اپنے باپ دا حصہ ہیں تو تے آپ باپ دا حصہ ہیں اے عید گزری تے اگو آن والی ہے کہ باپ تے ماں دی قدر وکھنی ہے عید والے دن وکھی جدو سارا زمانہ نمیں کپڑے پا کے عید مناتا ہوئے گا پر جنہ دے ماں پہ ٹر گئے نا انہاں عید دی نماز پڑھ کے گھر نہیں جانا انہاں قبرستان جانا ہے لوکاں عید مناؤ دیا ہونا تے قبرستان چ کسے ماں دی قبر تے رون دیا ہونا کسے باپ دی قبر تے رو دیا ہونا جڑے عید والے دن قبرستان رون دے ہوندے نا انہاں نے پوچھ ماں کی ہوندی پوچھ انہاں کول باپ کی ہوندے انہاں نو عیداں بھی عیداں نہیں لگ دیاں جنہاں دے ماں پہ ٹر جاندے نے دکھ آ جان تے یاد ماں پہ ہی ہوندے نے سکھ آ جان تے یاد پھر ماں پہ ہی ہوندے نے انہاں دی قدر کر لو یہ ٹر جان تے رات نو سرانے چ دیکھ کے بندہ ہسنا تک روندا ہے کوئی اونج بلاوے جویں امی بلاندے سن کوئی اونج پیار کرے جویں ابو جی کردے سن پر ٹر جاواں تے پھر حسر تے باقی رہ جاندیاں نے انہاں نوجوان آکھیا شعر سنایو آبی جا باللیل زلفا والیا ہن کیدا کیدا دل کردا یا میں ٹر جاواں یا حضور آ جاواں ایتھے ہاتھ ایتھے سارے بھائی میں بیکھنا کنے بلا نہیں ہاتھ کھڑے کیتے جنہوں حضور دا انتظار ہے جنہیں ایتھے اس واسطے محفل سجائی تے آیا کہ اج حضور دی یاداں دا دیوا واللہ میں بھی بالو چلیا او ایتھے ہاتھ رکھنا اکھیاں بند کر لو گنبد خضرا دا تصور کر لو سٹیج والے تسی بھی سارے مل کے میرے نال پڑھیے یاد تیری دا ندیوا بالیا یاد تیری دیوا بالیا انہیں آوی جا پلیل زلفا والیا اے زلفا والیا انہیں آوی جا پلیل زلفا والیا آمی آمی نا چلامی جان تیرے تمہاری تو اے جان ایمان دلے دا تُدھ بن میں کس کاری آوی جا باللیل زلفا والیا شہ بار چڑی کو ٹھیکتے تے میں اتری شہ بار ہن تے آجا کملی والیا تو جتے ہوتے میں ہاری آوی جا باللیل زلفا والیا ہن کریم پارک والے میرا دل کردہ میں چپ کر جاؤں تسی پڑے آج ہاتھ بلند کر کے کباری بلند آواز مل کے سارے آنکھوں آوی جا اے زلفا والیا انہیں آوی جا باللیل زلفا والیا لو بھائی انشاءاللہ اسے ہی جگہ اگلے سال رب توفیق دیتی ضرور دے گا 8 مئی 2027 اسی جگہ پھر اے میلاد شریف دی محفل سجے گی تے انہاں نوجواناں دے زیر اہتمام سجے گی اللہ توفیق عطا فرمائے تمام احباب ضرور شرکت فرمائیے گا اللہ تعالیٰ میری توڑی حاضری قبول فرمائے آمین واخر دعوانا الحمدللہ کیا کہنے